احباب ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال نہایت ہی گرامی قدر برادر محترم حضرت پروفیسر حامد الرحمن صاحب حفظہ اللہ تعالی اور انہاں دے رفقا، انہاں دی محبت بری دعوت تے ایک مرتبہ پھر تواڈے بڑے ہی روشن سنجیدہ پر نور چہریاں دی زیارت نصیب ہوئی۔ میرے مشفق، میرے مربی، میرے شیخ، میرے استاذ مفسر قرآن حضرت مولانا حافظ عبدالستار حامد صاحب حفظہ اللہ، جو کہ بحمد ربنا تبارک و تعالی اس روحانی پروگرام دی سرپرستی فرما رہے نے، میرے لیے سعادت ہے کہ وہ بھی دائیں جانب تشریف فرمان ہے۔ اسی طرح حضرت محمدی صاحب اور دیگر احباب سب کا میں شکر گزار ہاں، اور میرے لیے بہت زیادہ حیرت والی بات ہے اور میرے نزدیک تسی بہت زیادہ قابل قدر بھی ہو، قابل عزت بھی ہو، اور میں سمجھنا بہت زیادہ خوش نصیب بھی ہو۔ بیٹے توجہ میرے بات، سردی دے موسم اندر روزہ رکھ کے پھر نماز پڑھ کے پھر اپنی اپنی مسجد دے اندر درس سن کے آؤ دین سیکھیں پروگرام اندر صبح سویرے اتنی کثرت اور اتنی محبت دے نال تشریف لانا یقیناً یہ بہت بڑی اللہ تبارک و تعالی دی تواڈے تے رحمت ہے، اور بہت بڑی خوش نصیبی ہے کہ پہلا روزہ ہے اور بعد الفجر تسی دین سیکھن واسطے ماشاءاللہ جمع ہو۔ تو میں انشاءاللہ الرحمن بلا تاخیر اور بلا تمہید آؤ دین سیکھیں، اس دے اندر بالخصوص رمضان المبارک دے اندر تین چیزاں جو کہ ساڈے دین دیاں بنیاد نے انہاں دا انشاءاللہ تذکرہ کراں گا۔ انہاں تیناں چیزاں نو اسی انشاءاللہ سیکھنا ہے، سمجھنا ہے۔ خواتین دی خدمت اندر بھی گزارش ہے کہ ہمہ تن گوش ہو کے بیٹھو، دینی مجلس دے اندر شرکت نہ کرنا زیادہ تو زیادہ یہ ہی فتویٰ لگ سکتا ہے کہ بندہ محروم ہے، اینو آنا چاہیے سی، دین دی بات سننی چاہیے سی، اللہ نے گناہ معاف کرنے سن، درجے بلند کرنے سن، آسانیاں ہونیاں سن، یعنی جڑا شرکت نہیں کردا زیادہ تو زیادہ وہ تے فتویٰ یہ لگ سکتا ہے کہ اے محروم آدمی۔ لیکن جو مرد و خواتین دین اور قرآن و حدیث دی مجلس اندر پہنچ کے بھی ہمہ تن گوش ہو کے پوری توجہ ادب و احترام دے نال اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں باتاں تے غور نہیں کردے، قرآن پاک نے اس انسان نو ظالم ترین انسان قرار دیتا ہے۔ تو باہر صورت ماشاءاللہ تبارک اللہ سنجیدگی اور خاموشی بھی مرد و خواتین کی طرفوں نظر آ رہی ہے۔ تو میں دعا کر کے انشاءاللہ اپنی گفتگو دا آغاز کرنا، جنی محبت نہ آئے ہو اینی محبت نہ آمین کیا جے میرا دل کردا ہے تواڈے لئی نا کنیاں ساریاں دعاواں کر کے پھر میں گل شروع کراں۔ پہلی دعا پتہ کیڑی ہے؟ یا اللہ اے جننے شوق دے نال اج دے اس پروگرام اندر آئے نے نا، اللہ اپنی کمال قدرت دے نال انہاں نو اس طرح رمضان المبارک دے اللہ عمر نصیب فرما دے۔ جنہ مجمع نہ اونی آواز نہیں، اللہ پاک مسجد نبوی دیاں نمازاں نصیب فرما دے۔ یا اللہ اے لوگ تیرے دین نو سکھن واسطے مرد و خواتین آئے نے، میں انشاءاللہ بار بار دعا بھی کراں گا، بیٹے توجہ میرے ور رکھنی ہے، اور میرا ایمان راسخ ہے انشاءاللہ کہ اللہ تبارک و تعالیٰ تواڈی صدا آمین نو رد نہیں کرے گا۔ اللہ پاک اپنی رحمت دے نال ساڈے بیماراں نو شفا عطا فرما دے، اللہ ساڈے فوت شدگان دی بخشش فرما دے،
آمین کہندے تھکیا بھی نہ کرو، اکیا بھی نہ کرو، بخل تو کم بھی نہ لا کے کرو۔ گناہگاراں دی آمین اللہ تعالی بہتی سندے نے، بہتی قدر ہے۔ اللہ تبارک و تعالیٰ تانوں تہاڈی جلالت اور کبریائی دا واسطہ سانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کرے۔ دعا دیاں بھی کافی درخواستاں واٹس ایپ تے میرے تک آئیاں نے، ایک اور دعا کرو ذرا محبت دے نال روزے دی حالت اندر ہو۔ ساڈے ہاں عموماً مسئلہ یہ مشہور ہے کہ افطاری دا ٹائم قبولی دا ٹائم نہیں بیٹے، سحری تو لے کے افطاری تک دا سارا دن ہی قبولیت دا ٹائم ہے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی بالکل صریح روایت ہے اور بالکل ایک قبولیت دی کڑی ہے۔ دلوں ہو کے میرے بزرگ آمین کہہ دیو، اللہ جنہ کو بیٹے نہیں اپنی رحمت نہ اللہ بیٹے عطا کر دے، اور الہ العالمین سانو اپنی رحمت اندر ٹام کے کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ احباب ذی وقار، استقبال رمضان دے حوالے دے نال چند اہم گزارشات میں تواڈے پیش خدمت کرنیاں نے اور دین دیاں 3 باتاں انشاءاللہ سکھانیاں نے اور انہاں ول تواڈی توجہ کروانی۔ ویسے تمہیدی طور تے تانوں ان سب مسائل دا پتہ ہے کہ کائنات دا خوش نصیب ترین انسان ہوئے کہ جنہوں اللہ تبارک و تعالی عافیت دے نال، آزادی دے نال، صحت دے نال رمضان المبارک جیسا مہینہ عطا فرما دے۔ میں مسجد چوں نکل رہا سا تے مسجد چی غالباً اعلان ہو رہا سی کہ فلاں بندہ قضاء الہی دے نال فوت ہو گیا۔ کل شیخ مکرم ساڈے فیصل آباد اندر جامعہ سلفیہ دے صدر حاجی بشیر احمد صاحب انہاں دا انتقال ہو گیا۔ تو میں تمہیدی طور تے آغاز سے یہ بات کہاں گا میرے بزرگوں جوانوں، اگر کما حق ہو تسی رمضان المبارک اندر اللہ دیاں برکتاں رحمتاں سمیٹنا چاہتے ہو نا، تو اس یقین دے نال رمضان المبارک دا استقبال کرو، روزے رکھو، عبادت اور تلاوت کرو کہ شاید اگلی مرتبہ مینوں یہ بہار نصیب نہ ہو سکے۔ جیدہ یہ جتنا یقین راسخ ہوئے گا نا، او دے دل اندر نیکی دا شوق اس قدر زیادہ بڑھے گا۔ تو باہر صورت بہت بڑی خوشی ہے کہ ساری زندگی اندر رمضان آیا ہے۔ مقام شکر ہے کہ اسی جیلاں چ بھی نہیں تے اچھی بولو ہسپتالاں چ بھی، ادھے بول دے ہو ادھے، اسی جیلاں چ بھی نہیں تے ہسپتالاں چ بھی، ساڈے نالوں بڑے بڑے نیک اچھے لوگ نجائز مقدمات اندر گرفتار نے، ہسپتالاں دے اندر نے، چلدے چلدے دعا نہ کر دیے اللہ جڑے نجائز مقدمات اندر نے اللہ انہاں نوں رہائی دے دے، جڑے بیمار نے اللہ اپنی رحمت نہ صحت یا فرما دے۔ تو میرے پیارے بھائیو، رمضان المبارک دا مہینہ تسی یہ دے فضائل اور یہ دے مناقب ماشاءاللہ میرے نالوں زیادہ جاندے ہو۔ ویسے میں کدی کدی غور کرنا کہ اگر کسی بندے نے اللہ رب رحمان دی محبت دیکھنی ہوئے نا کہ وہ رمضان المبارک دے فضائل تے غور کر لے۔ امان اندر نہ مینوں دسو ہاں کہ ساڈے پیار اندر کی کچھ ہونا چاہیے سی جڑا اللہ پاک نے رمضان المبارک اندر ساڈے لئی نہیں کیتا۔ شیاطین نو جکڑ دیتا گیا، ذرا مل کے بولے ہو، جہنم دے دروازے بند کر دیتے گئے تے جنت دے دروازے، جنہیں جنت جانا ہے انہیں بولنا ہے جنت دے دروازے۔ ہر رات جہنم تو آزادی ہو رہی ہے، وَلِلَّهِ عُتَقَاءُ مِنَ النَّارِ وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ أَوْ كَمَا قَالَ۔ پھر نفلاں دا اجر و ثواب بھی ود گیا، بلکہ سبحان اللہ میں قربان جاواں رسول پاک علیہ الصلوۃ والسلام جدو حج تو واپس گیا نا، بزرگوں توجہ رکھے تو نبی علیہ السلام نے غالباً ام سنان اس صحابیہ دا نام ہے رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے آکھیا بھئی تسی ساڈے نال حج تے نہیں جے گئیاں؟ خیر ہے۔ وہ کہنے لگی اللہ دے نبی علیہ السلام جی سواری دا اہتمام نہیں سی، جذبہ تے بڑا سی، لیکن سواری نہ ہون دی وجہ تو میں تواڈے نال نہیں جا سکی۔ تو رسول پاک علیہ السلام نے فرمایا جے سواری نہ ہون دی وجہ تو میرے نال حج نہیں نہ کیتا تے رمضان المبارک دے اندر عمرہ کر لئی۔ جڑا رمضان المبارک دے اندر عمرہ کردا ہے وہ اس طرح ہی ہے جویں اونے میرے نال بیت اللہ دا حج کیتا ہے۔ اور میں وزیر آباد دے اندر یہ پیغام دینا چاہنا، بھائی بے شک 3 دن لئی چلے جاؤ، 4 دن لئی چلے جاؤ،
2 دن حرم پاک رہو، 1 دن مدینے رہو، چوتھے دن واپس آ جاؤ۔ رمضان المبارک دا عمرہ یہ بہت بڑا شرف عظیم ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ دی کمال محبت ہے بھائی اس مہینے اندر۔ ساڈی بھی ذمہ داری ہے کہ اسی دا استقبال اس انداز نال کریے کہ اپنے وقت نو ضائع نہ کریے۔ وزیر آباد دا ماحول انشاءاللہ بڑا صاف شفاف ہوئے گا، بیٹے توجہ میرے ہلکا۔ لیکن ساڈے فیصل آباد دائیں بائیں بعض شہراں میں دیکھ رہا کہ نوجوان ساری ساری رات کرکٹ کھیڈتے رہندے نے، کھیلاں اندر مشغول رہندے نے۔ بیٹے ان لمحات نو ضائع نہ کرو، ان لمحات اندر زیادہ تو زیادہ تلاوت کرو۔ پہلے 8-10 دن بڑا ذوق شوق ہوندا ہے نماز تراویح دا، 5-10 دن تو بعد پھر مسجداں ویران، پھر تعداد اندر کمی واقع ہو جاندی۔ عزم بالجزم کرو کہ انشاءاللہ آخری روزے تک میں تراویح نو مکمل کراں گا۔ اور ویسے یہ بھی بات تواڈے علم اندر مینوں کرنی نہیں چاہیے، تسی اچھی طرح جان دیو کہ رمضان المبارک دا استقبال اسی انشاءاللہ کرنا ہے پوری صفائی ستھرائی دے نال۔ اگر تسی کما حقہ روزے رمضان دی برکت چاہندے ہو نا تو اپنے دل و دماغ دی صفائی کرو۔ اے دی اندر حسد نہیں ہونا چاہیے، بیٹے حقد نہیں ہونا چاہیے، دل سکڑیا نہیں ہونا چاہیے، اے دی اندر تکبر نہیں ہونا چاہیے، جاڑا ماڑا نہیں ہونا چاہیے، اس شہوت دے نال بھریا نہیں ہونا چاہیے۔ ادھر ویکھو وزیر آبادیو اینا جملہ دے کے میں فیصل آباد ٹر جانا تو میں اتنے آن دا حق ادا کر دیتا ہے۔ بھانڈا گندا ہوئے نا دودھ پاؤ گے تو دودھ بھی پلید ہو جائے گا، اچھی بولو پانی پاؤ گے تو پانی بھی، بس بھانڈا صاف رکھو۔ تسی میرے سامنے ٹیبل رکھے ہے نا، ماشاءاللہ کڈی پیاری چادر ہے، کتاباں نے، ٹیشو ہے، موبائل ہے، سپیکر ہے۔ صاف چادر ہی کافی ہے۔ اگر اتنے جاڑا ہوئے، گندگی ہوئے، گرد و غبار ہوئے تو میرے بول کے دسنا ہے 50,000 دا بھی پرفیوم اتنے چھڑک دئیے تے اینے خوبصورت لگنا۔ اعلیٰ تو اعلیٰ رمضان اندر نیکی کرو۔ اگر دل اندر حقد ہے، حسد ہے، شہوت ہے، کبر ہے، اگر دل دی اندر غفلت ہے، اس طرح دے معاملات نے تو میرے پیارے بھائیو اجر و ثواب اور قبولیت بہت بڑا سوالیہ نشان ہے۔ دعا میں کرنا ذرا محبت نہ سونی جی آمین کہو۔ اللہ پاک سانو رمضان المبارک آ چکے ہے، اپنے دل و دماغ دی طہارت تے اللہ پاک مکمل صفائی کر کے عام معافی دا اعلان کرن دی توفیق عطا فرما دے۔ کم ذرا اوکھا ہے لیکن آمین کہو۔ اللہ سانو عام معافی دا اعلان کرن دی توفیق عطا فرما دے۔ اور یار اس شکر اندر ہی اللہ دے بندیاں نو معاف کر دئیے، بھائیاں نو معاف کر دئیے، بھیناں نو معاف کر دئیے، رشتہ داراں نو معاف کر دیے کہ اللہ تیری مہربانی میری زندگی چ پھر رمضان آ گیا۔ اللہ تیری مہربانی مینوں ایک دفعہ تو پھر بہار عطا فرما دیتی۔ اس شکر اندر ہی معافی دا اعلان کر دیو۔ اور میں بیبیاں دی خدمت اندر بھی گزارش کراں گا، اگر گھر دے مرد حضرات کسی بھی خاندانی صلح دے اندر اگے قدم بڑھاندے نے تے انہاں دی حوصلہ افزائی کریا کرو۔ تو بہر صورت رمضان المبارک دا استقبال کرو بالتوبہ، توبہ دے نال دا استقبال کرو۔ شرک تو توبہ ہونی چاہیے، بدعت تو توبہ ہونی چاہیے۔ سارے مینوں بول کے دسو جے شرک دے چھٹے ہون تے اللہ اعمال قبول کردا؟ انسان بدعتی ہوئے اللہ اعمال قبول نہیں کردا۔ ظلم تو توبہ، فحاشی تو توبہ۔ رمضان المبارک دا استقبال صفائی ستھرائی دے نال کرو، رمضان المبارک دا استقبال توبہ دے نال کرو۔ اور میں ایک اہم بات کر چلنا، توجہ رکھنا، رمضان المبارک دا پہلا روزہ ہے، اے دا استقبال ادائے حقوق دے نال کرو۔ ہر حق والے دا حق واپس کر دیو، ہر حق والے دا حق ادا کر دیو۔ بیٹا اگر ہمشیرہ دی جائیداد دے معاملے اندر کوئی تیرے تے آبجیکشن ہے، کوئی اعتراض ہے، کوئی تیری زیادتی ہے، بیٹی دی جائیداد دے معاملے اندر کوئی معاملہ کبے سجے ہو گیا ہے، پھر روزیاں دی قبولیت تے سوالیہ نشان ہے۔ چلو میں آؤ دین سیکھے دے اندر جڑیاں 3 گلاں سکھانیاں نے نا، ہن میں ذرا قرآن پڑھ کے انشاءاللہ وہ گلاں شروع کرنا، پھر میں ترتیب نہ تمہیدی گلاں دہرا دینا۔ اگر تسی چاہندے ہو نا جی کہ رمضان بہار بن جائے، نور بن جائے، قرار بن جائے، اللہ دے قرب دا ذریعہ بن جائے، جنت دا ذریعہ بن جائے، بخشی دا ذریعہ بن جائے، صفائی ستھرائی کرو، منجا پھرو، بالکل ظلم تو توبہ، فحاشی تو توبہ، شرک تو توبہ، بدعت تو توبہ۔ اور پورے اہتمام دے نال تسی رمضان المبارک دے اندر 3 کام کرنے نے۔ لو ہن میں بڑے اختصار دے نال تانوں دسنا
پہلا جڑا کام ہے نا جی وہ میں تمہیں دسنا ہے کہ رمضان المبارک دی اندر بہترین وقت کیڑا ہے اور اس وقت دا بہترین وظیفہ کیڑا ہے. یعنی بڑی قابل توجہ بات. خواتین بھی توجہ رکھنا کیونکہ خواتین دی بڑی خواہش ہوندی ہے کہ ساڈیاں لوڑاں تھوڑا معاملات اللہ سدھے کر دے. وہ پھر بیچاریاں اس معاملے واسطے تعویذات ول بھی جاندیاں نے, بابیاں ول بھی جاندیاں نے, دعاواں بھی کرواندیاں نے. میں انشاءاللہ قرآن شریف دیاں 2 آیتاں پڑھ کے نا جی تانوں رمضان المبارک دا بہترین وقت بھی دسنا ہے اور اللہ پاک نے قرآن پاک اندر جڑا اس وقت دا وظیفہ مینشن کیتا ہے, وظیفہ بیان کیتا ہے, انشاءاللہ قرآن دی آیت چوں وظیفہ بھی بیان کرنا. سنو حضرت سب نالوں زیادہ بہترین وقت کیڑا ہے؟ ویسے تے اے جڑا وقت ہے نا ماشاءاللہ طلوع آفتاب تو پہلے اس ٹائم دا سب تو شاندار وظیفہ پتہ کیڑا حاجی صاحب جی؟ سبحان اللہ و بحمدہ وقبل الافطار. بیٹا ادھر ویکھ, افطاری تو پہلے یعنی غروب آفتاب تو پہلے دا بہترین وظیفہ ہے سبحان اللہ و بحمدہ. لو جی ایماندار سارے منو ایک باری پڑھ کے سناؤ. ہاں تواڈے جو جڑا بندہ جنگل کھڑی کر کے کہے نا شیخ صاحب پڑھولے جو دانے نہیں مکنے چاہیے, برکت والا رزق نہیں مکنا چاہیے, او درویشا 100 واری سبحان اللہ و بحمدہ صبح پڑھ لے, 100 واری شام پڑھ لے. اللہ فرماندے نے میں غیبی برکتاں دے سارے دروازے ہی کھول دواں گا. اس مسئلے دا بھی تانوں پتہ ہے کہ اس ٹائم دا بہترین وظیفہ ہے تسبیح سبحان اللہ و بحمدہ کلا پڑھنا 100 دفعہ, باقی تسی 1000 دفعہ پڑھو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم, لیکن ایک دفعہ تسی سبحان اللہ و بحمدہ 100 دفعہ فجر تو بعد تے 100 دفعہ عصر تو بعد, رزق واسطے بہترین وظیفہ. لیکن رمضان المبارک دی اندر جڑا بالخصوص وقت ہے نا اور جڑا وظیفہ اللہ نے قرآن اندر بیان کیتا ہے نا, سنیے ذرا اللہ دی پاک کلام. فرمایا ان المتقین فی جنات وعیون آخذین ما آتاہم ربهم انہم کانوا قبل ذالک محسنین کانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. رمضان المبارک دی اندر جڑا بہترین وقت ہے, رمضان المبارک دی اندر جڑا اعلیٰ ترین وقت ہے سحری دا وقت ہے. بیٹا سحری دے ویلے سحری بھی کھاؤ, سحری دے ویلے اللہ تبارک و تعالی دے سامنے اٹھ کے عاجزی و انکساری بھی کرو. وطر دا موقع ملے وطر بھی پڑھو, ذکر دا موقع ملے ذکر بھی کرو. لیکن سحری دے ٹائم جڑا سب نالو شاندار وظیفہ اللہ پاک نے قرآن اندر بیان فرمایا ہے, وقت دا بھی ذکر فرمایا ہے, وظیفے دا بھی ذکر فرمایا ہے. فرمایا وبالاسحار هم یستغفرون. فرمایا جنہاں نو میں دنیا تے آخرت دے سارے خزانے عطا کرنا او سحری ویلے اٹھ کے استغفر اللہ پڑھ دینے, سحری ویلے اٹھ کے اللہم اغفر لی پڑھ دینے, سحری ویلے اٹھ کے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ پڑھ دینے. او سحری ویلے کہندے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین.
اولاد چاہتے ہو سحری ویلے استغفار کریا چلو، رزق چاہتے ہو سحری ویلے استغفار کریا چلو۔ بخاری بھی بول بول کے کہہ رہی ہے اللہ آسمان دنیا تے آ کے کہندے نے حل میں مستغفرین، ہے کوئی میرے کولوں معافی منگن والا؟ اچھا حضرات عزیز وقار میں کو ہور آسانی کر دینی چاہنا، خواتین توجہ رکھنا۔ اچھا خواتین دے ایک سوال دا جواب دینا میں بڑا ضروری سمجھنا۔ خواتین کہندیاں نے جی حضرت درس اندر نہ مرد حضرات کو سمجھایا کرو اسی سحری ٹائم ہی کچن اندر آ تے اچھی بولو افطاری ٹائم ہی سانو تلاوت دا موقع نہیں ملتا، سانو زیادہ ذکر دا موقع نہیں ملتا۔ بیبیو اپنے مقدر تے راضی رہا کرو، تہاڈا تے روزے دا اجر اللہ پاک نے کئی گنا بنا دیتا ہے۔ مثال دے طور تے دیکھو، ایک تے افراد خانہ نو اٹھان دا بھی اللہ تانوں ثواب دیندا ہے، اکثر خواتین ہی اہتمام کردیاں نے۔ پھر سحری بنان دا بھی رب تانوں ثواب دیندا ہے، سحری کھلان دا بھی رب تانوں ثواب دیندا ہے۔ اچھا جنی دیر دن کچن دے اندر روٹی بن رہی ہے، افطاری تیار ہو رہی ہے، بس اپنی زبان تے رکھنا ہے استغفر اللہ، اپنی زبان تے رکھنا ہے اللہم اغفر لی، اپنی زبان تے رکھنا ہے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، اپنی زبان تے رکھنا ہے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء لک بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ یعنی کھانا بھی بن رہا ہے، سحری بھی بن رہی ہے، افطاری بھی بن رہی ہے، زبان تے استغفار رکھنا ہے۔ تسی اجر دی گل کر دے ہو، اللہ تبارک و تعالیٰ تانوں دوواں جہاناں دے دوواں جہاناں دے سارے خزانے اپنی رحمت دے نال عطا فرما دین گے۔ مثال دے طور تے تسی سارے صلاۃ و تراویح پڑھی ہے، امام دے نال وتر بھی پڑھ لیا ہے۔ جنی دیر تک سحری دا کھانا نہیں آ رہا بزرگوں دھیان رکھیو، کیا کرو استغفر اللہ اللہم اغفر لی استغفر اللہ اللہم اغفر لی۔ لو جی میں ماشاءاللہ تبارک اللہ پہلی گل مکمل کر لئیے۔ میں کئیاں نوجواناں نو وینا کملے کملے نیند دے اندر مدوش اڑدے نے، چند نوالے لا کے پھر بستر تے لمے پہ جاندے نے۔ اور بیٹے ہے برکت والا وقت ہے، نور والا وقت ہے، استغفار کرنا ہے تے بڑی محبت دے نال کرنا ہے، استغفار کرنا ہے تے بڑے اہتمام دے نال کرنا ہے۔ چلو 11 مہینیاں دے اندر جنہاں نو سحری دا اٹھنا نصیب نہیں ہوندا، اور بیٹے تو نیک ماں باپ دے گھر پیدا ہو گیا ہے، رمضان المبارک دے اندر تے اللہ تینوں ہے برکتاں عطا کردا ہے، تیرے سارے مسائل دا حل سحری دے استغفار اندر ہے، تیریاں ساریاں خوشیاں دا خزانہ سحری دے استغفار اندر ہے۔ واہ کمال کر دیتی کہن والے، او کہندا ادھی راتی تے رحمت رب دی کرے بلند آواز منگن والے کارن کھلا او دی رحمت دا دروازہ تے چھڈ دروازہ مولا والا جو غیران دے در جاوے او نا مراد روے وچ دنیا او کدی مراد نہ پاوے۔ وزیر آبادیو آؤ دین سیکھے دا پہلا پیغام ہے وے تواڈے مسئلیاں دا حل درباراں تے نہیں جے، تواڈے مسئلیاں دا حل مزاراں تے نہیں جے، تواڈے مسئلیاں دا حل چھلیاں اندر نہیں جے، تواڈے مسئلیاں دا حل کڑیاں اندر نہیں جے، تواڈے مسئلیاں دا حل دھاگیاں اندر نہیں جے، تواڈے مسئلیاں دا حل بابیاں کول نہیں جے، تواڈے مسئلیاں دا حل تواڈے رب دے کول ہے۔ تے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا۔ سحری ویلے استغفار کرنا ہے، سحری ویلے اللہم اغفر لی پڑھنا ہے۔ اچھا حضرت استاد محترم حافظ اللہ کو پوچھ لو، اے بڑا سمجھن والا نکتہ ہے۔ میں بعض علماء کرام دا قول پڑھے ہے المستغفر من الذنب وهو قائم علیہ کالمستہزی بربہ، جیڑا بندہ گناہ تے قائم رہ کے استغفار کردا ہے نا،
وہ استغفار نہیں کرتا، اپنے رب نال مذاق کرتا. مثال دے طور تے ایک بندہ سودی معاملات نہیں چھڑدا، سحری ویلے اٹھ کے کہندا اللہم اغفر لی، رب دے نال استہزاء کردا ہے. ایک بندہ زنا نہیں چھڑدا، ظلم نہیں چھڑدا، حرام نہیں چھڑدا، زیادتی نہیں چھڑدا، سحری ویلے اٹھ کے کہندا اللہم اغفر لی، اے اپنے رب نال مذاق کردا، استغفار نہیں کردا. اور معاف کرنا اے جہالت نسلاں دے اندر منتقل ہو رہی ہے. اے معافی نہیں ہے، بے وقوفی ہے. اے استغفار نہیں، استکبار ہے، اللہ پاک دے نال استہزاء ہے. لو میں دعا کرنا ذرا محبت نال آمین کہنا. اللہ سونیا سانو صحیح معنی دے اندر سحری دے ٹائم اللہ دل دی عاجزی انکساری دے نال اللہ اپنی جناب اگے سانو استغفار کرن دی توفیق عطا فرما دے. اچھا تسی توجہ نہیں کیتی، میں وقت بھی اللہ دے قرآن چو بیان کیتا ہے سحری دا وقت. اچھا وظیفہ بھی رب نے دسیا یستغفرون مستغفرین، اے جے رمضان المبارک دے. اور میں سمجھنا ساڈے دین دی بنیاد استغفار تے کھڑی ہے. اگر 4 نمازاں پڑھ کے 2 ٹکے خرچ کر کے یا 2 علم دیاں لینا پڑھ کے تیرے اندر استکبار آ گیا ہے نا، استحکار آ گیا ہے نا، سمجھ لے تیری زندگی دا نور ختم ہو گیا ہے. تے جے استغفار آ گیا ہے نا، سمجھ لے اللہ پاک نے تینوں دین و دنیا دے سارے خزانے عطا کر دیتے رہے. دعا میں کرنا تے دوسری گل دا آغاز کرنا ذرا آمین کہنا. اللہ ساری زندگی بھی استغفار دی توفیق دیں تے یا اللہ جدوں تیری ملاقات دا وقت آئے اللہ استغفار کر دیاں اللہ پاک اپنی زیارت نصیب فرمائے. حضرات عزیز وقار آئیے میں 2 گلاں باقی بھی بیان کرنا، ٹوٹل میں تواڈے نال انشاءاللہ 3 گلاں کرنیاں. پہلیاں گلاں مکمل فرمایا فاستبقوا الخیرات اینما تکونوا یأت بکم اللہ جمیعا ان اللہ علی کل شیء قدیر. جتھے بھی چھپ جاؤ گے، جتھے بھی لک جاؤ گے، اللہ تانوں اپنی بارگاہ اندر لے آئے گا. نیک اعمال اندر آگے بڑھو، استغفار اندر آگے بڑھو، برائی اندر آگے نہ بڑھو، گناہ اندر آگے نہ بڑھو. حضرات عزیز وقار جڑی میں دوسری گل سکھانی چاہنا، دین دا جڑا میں دوسرا پہلو سمجھانا چاہنا، رمضان المبارک دا مہینہ شہر دعا ہے. اے تے دعا دا مہینہ ہے، اے تے صدا دا مہینہ ہے، اے تے رب کے رون دا مہینہ ہے، اے تے اللہ کے درخواستہ رکھن دا مہینہ. ایڈوانس دعا نہ کرا اللہ اس رمضان المبارک اندر اسی منگیے تد بھی نہ منگیے تد بھی اللہ اپنی رحمت نہ ساڈیاں ساریاں ضرورتاں پوریاں فرما دے. پھر دعا میں کرنا میں نے کہنا اللہ اپنی رحمت نہ ساریاں ضرورتاں پوریاں فرما دے. اے رمضان المبارک دا مہینہ بیٹے دعا دا مہینہ ہے. اور دوسری گل جیڑی میں سکھانی ہے نا، دعا دا میں طریقہ دسنا ہے جیڑا طریقہ مسلم خواتین بھول چکیاں نے، ساڈے مسلم حضرات بھول چکے نے. آئیو میں طریقہ تواڈے سامنے بیان کرا. رمضان دا تے دعا دا بڑا گہرا تعلق ہے، رمضان دا تے روزے دا تے دعا دا بڑا گہرا تعلق ہے. بلکہ حضرت آپ صاحب نو پوچھ لو، اللہ پاک نے قرآن پاک اندر جتھے رمضان دا تذکرہ فرمایا، روزیاں دا تذکرہ فرمایا ہے، نال اللہ پاک فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. مانا ہے وزیر آبادیہ گل نہیں سمجھیا. اللہ دسنا یہ چاہتے نے جے روزے دی حالت اندر تیرے منہ دی ہواڑ مینوں کستوری نالوں بھی چنگی لگدی ہے تے دعاواں تیریاں انیاں چنگیاں لگدیاں نے، پکارنا تیرا کام ہے، عطا کرنا میں رب العالمین دا کام ہے. لیکن طریقہ میں انشاءاللہ دسنا چاہنا. پہلے میں دسیا بیٹے سحری ویلے استغفار کریا جے کامیابی دی کنجی، کامیابی دا راز. تے بیٹے دوسرا کام پتا کی کرنا ہے، ادھر ویکھ دعا اندر اللہ پاک دے نام لیا کر، دعا اندر اللہ دے اسماء حسنہ پڑھیا کر. مثال دے طور تے تو رب کولوں رزق لینا ہے، تیری پیمنٹ دا معاملہ ہے، تیرے کاروبار دا معاملہ ہے، تیرا کوئی لین دین دا مسئلہ ہے، تیرے کوئی مالی حالات اندر کوئی کمی کوتاہی ہے، تے اللہ پاک دے اینا نامہ چو اے نام لیا کر میرے اللہ تو رازق بھی ہے، رزاق بھی ہے، غنی بھی ہے،
مغنی بھی ہے، وہاب بھی ہے، موتی بھی ہے، خیر الرازقین بھی ہے، جنوں چاہنا بغیر حساب دے رزق دینا ہے۔ وزیر آبادیو پلیا سبق یاد کرو، جڑا بندہ اللہ دے ناماں دا واسطہ پا کے وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا، اللہ قرآن دیاں ایتاں اندر بیان کر دے نے، جڑا میرا بندہ میرے نا دے واسطے وسیلے دے نال میرے کولوں منگدا ہے، میں اللہ اپنے بندے دیاں دعاواں قبول کر لینا۔ لو جی میں ایک واقعہ سنانا ہے پہلے قرآن دیاں ایتاں پڑھ کے۔ فرمایا ہو واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون، هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ کدی کدی راتاں نو اٹھ کے بیٹا ہن جا کے انشاءاللہ اشراق پڑھنی ہے نا، توجہ رکھنا، اشراق اندر سورہ فاتحہ تو بعد سورہ حشر دی آخری 3 آیتاں پڑھیا کر، اے دی اندر میرے اللہ دے درجن نالوں زیادہ نام نے، کتے میرے اللہ دا نام مالک ہے، کتے سلام ہے، کتے مومن ہے، کتے محیمن ہے، کتے جبار ہے، کتے عزیز ہے، کتے رحمان ہے، کتے رحیم ہے، کتے مصور ہے، کتے اللہ پاک دے شان والے ذاتی صفاتی نام نے۔ تے جیڑا بندہ اپنی دعاواں دے اندر اللہ پاک دے ناماں دا واسطہ وسیلہ پا لیندا ہے، اللہ پاک اپنی رحمت تے ناماں دی برکت دے نال دعاواں قبول فرما لیندے نے۔ آؤ میں ایک واقعہ سنا کے تے تیسری گل شروع کرنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، پھر درود پڑھ لئیے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سنے ہیں ایک بندہ میرے ویکھو دعا پیا کردا ہے تے پتہ کی آندا ہے، اللہم انی اسألک بانی اشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ترجمہ کرا، اللہم انی اسألک، اللہ ہن میں تیرے کولوں منگن لگا، تے منگن تو پہلے میں دسن لگا میں تینوں کی سمجھ کے منگن لگا۔ وزیر آبادیو منگن تو پہلے دسیا کرو مالکا میں کی سمجھ کے مانگنا۔ اللہم انی اسألک بانی اشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد۔ جے ترجمہ سمجھ آئے تے پھر سبحان اللہ والا ذوق بھی پورا کر لیا جے۔ آندا میرے اللہ میں منگن لگا تے منگن تو پہلے دسن لگا میں کیڑے مانگ تے منگن لگا، میں اس مان تے منگن لگا۔ اللہ تیرے ورگا سردار کوئی نہیں، تیرے ورگا بے عیب کوئی نہیں، تیرے ورگا با کمال کوئی نہیں، تے تو میرا اللہ بھی ہے تے ربا تو کلا بھی ہے، تو اللہ بھی ہے تے کلا بھی ہے۔ سمد دا معنی بڑا با کمال ہے، سمد دا معنی بڑا بے نیاز ہے، سمد دا معنی تو عیباں تو پاک ہے۔ اللہ تو میرا اللہ بھی ہے تے کلا بھی ہے تے سمد بھی ہے تے شریک و پاک بھی ہے۔ وزیر آبادیو نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابی دے کولوں جدوں اے دعا سنی ہے کہ ایڈی محبت دے نال اسماء الحسنی وچ رکھ کے اللہ کولوں دعا پیا کردا ہے، آپ نے فرمایا والذی نفسی بیدہ، میں رب دے نبی نو اس اللہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر میری جان ہے، اینے سونے سونے نہ لے کے رب کو منگدا پیا، اے نہ لے کے جڑا رب کولوں منگے اللہ پاک او دے سوال نو قبول کر لیندے نے، جیڑی مانگ منگدا اللہ اپنی رحمت دے نال عطا فرما دیندے نے۔ بیٹے جس گھر دی اندر اسماء حسنی نہیں اس گھر دی اندر ویرانی، جس سینے دی اندر اسماء حسنی نہیں اس سینے دی اندر ویرانی۔ اور بڑی معذرت دے نال 20 25 30 سال تو میں ملک پاکستان دے اندر جتنا شرک دیکھ رہے ہیں، جتنی بدعت دیکھ رہے ہیں اور جتنا ظلم دیکھ رہے ہیں،
जितनी फहाशी देख रहे हैं बेटे ओदी वजह वे मेरी तेरी तरबियत अस्माए हुस्ना के मुताबिक नहीं। वरना अगर समझ आ जाए कि साडा रब बसीर है, साडा रब खबीर है, साडा रब अलीम बिज़ाती सदूर है, साडा रब अला कुल्ले शैइन शहीद है, तो फिर मैं अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना नुआ तो अपने सेल दा लूज यूज कर सकना है, ना बंद कमरे अंदर बदी बदकारी कर सकना है। साडे बर्रो सगीर पाको हिम दे अंदर शिरक दी सब तो बड़ी वजह, जुल्म दी सब तो बड़ी वजह, फहाशी दी सब तो बड़ी वजह असी अंधेरे अंदर खड़े हाँ। अल्लाह दी मार्फत, सिफात दी मार्फत, अस्मा दी मार्फत जेड़ा कलमा पढ़न तो बाद सब नालों पहला सबक सी वो साडे घरां चो उठ गया, साडे मुताले चो उठ गया, साडे इल्म चो उठ गया। और मैं बड़ी माजरत दे नाल दावत देंगा, घर जाके सर्वे करी, तेरी बेटी ने बैचलर कीता है, तेरी बेटी ने बीएससी कीता है, तेरे बेटे ने मास्टर कीता है, लेकिन अल्लाह दे 99 नाम याद नहीं, अल्लाह दे सिफाती नामा दा फिक्र नहीं, अल्लाह दे सिफाती नामा ना मुहब्बत नहीं। वरना हजरत उस्ताद साहब बैठे ने ना को पूछ लो, लोगों का यही रौला होंदा है ना जी फलाने ने मेरा मुल नहीं पाया, फलाने ने मेरा मुल नहीं पाया। जिन्हों पता लग जाए ना मेरा रब शाकिर है ते मेरा रब शकूर है, उची बोलो दुनियादारां को मुल पवाउंदा। कदरदान रब है, शान देने वाला रब है। शोभा है जिंदगी के अंदर जितने गुनाह ने मेरे तेरे मुआशरे अंदर, उन्हां दा इलाज मुआलजा अस्माए हुस्ना और वजीराबादी और साडे ते अल्लाह पाक दी रहमत है। मैं अल्हम्दुलिल्लाह तकरीबन 2 साल लगा के हरम शरीफ के अंदर, मस्जिद नबवी के अंदर और लम्हा बलम्हा हजरत मुफस्सिर कुरान प्रोफेसर अब्दुस्तार हामिद साहब हाफिज़हुल्लाह तबारक व तआला दी मुशावरत दे नाल रहनुमाई दे नाल इस किताब ने मुकम्मल कीता है। एक वर्के ते अल्लाह दे एक नाम दा तारुफ, 99 वर्के और 99 वर्के ते 99 नामा दा तारुफ। नबी अलैहिस्सलाम ने पता की फरमाया, हदीस समझ आई ते सुभान अल्लाह कवे जे मैं तीसरी गल करनी है। फरमाया इन्ना लिल्लाहि तिसअतु व तिसईन नस्मा, अल्लाह पाक दे नाम ते कई ज्यादा ने पर जेड़ा 99 नाम याद कर लेंदा, नबी पाक ने फरमाया अल्लाह जन्नतां दे सारे दरवाजे ही खोल देंदे। वैसे मैं तुहानूं एक गल दसना, अल्लाह दे नामां दी पहचान ते ना पहचान दी एक मिसाल ना गल समझाना। एक बंदा गड्डी 'च खड़ा होवे, सारियां सीटां फुल, अच्छा ये बेचारा साहिबान ना हाथ ला के खड़ा, तवज्जो करियो, तो नाल वाला बंदा पता की आंदा है, वो ध्यान ना खलोए मेरे ते क्यों डिगना पिया, ते नाल जिहड़ा कुर्सी ते बैठा है ना वो आंदा शेख साहब तुसीं इत्थे तशरीफ लियाओ ना, मेरी जगह ते बहो। अच्छा वो मैनूं कहंदा साहिबान ध्यान ना फड़, ते दूसरा आंदा तुसीं मेरी जगह ते आके बैठो ना। इन्हां दोवां च फर्क की है? फर्क इन्ना है कि जिन्हें कहना साहिबान ध्यान ना फड़, उची बोलो ओनू मेरी पहचान, ते जिन्हें कहना हजरत साहब कुर्सी ते आके बैठो ओनू मेरी। बेटा तेनू रब दी पहचान होवे ते पहली सफ दा नमाजी बने। तेनू नमाज दा कहंदियां कहंदियां तेरे बाप ते बुढ़ापा आ गया, ओदे सर दे बाल सफेद हो गए, दाढ़ी दे बाल सफेद हो गए, लेकिन बेटा तू अपनी जिद ते कायम है, मस्जिद तो दूर है, मदरसे तो दूर है। एदी वजह तेनू रब्बुल आलमीन दी पहचान नहीं। वरना जिन्हें सूरज नूं इतनी चमक दी है और नूर उस रब दा नूर कैसा होएगा, जिन्हें समंदरां नूं मौजां दित्तियां उस रब दी हैबत क्या होएगी, जिन्हें शेर नूं गरज दित्ती उस रब दी पकड़ क्या होएगी। मेरे तेरे मुआशरे दी अंदर सब नालों बड़ी खराबी अल्लाह पाक दे नामा तो दूरी है। और मुट्ठी भर नौजवान प्रोफेसर हामिदुर रहमान हाफिज़हुल्लाह दी क़यादत अंदर, रहनुमाई अंदर, पूरे वजीराबाद दे अंदर खब्बे सज्जे जो पैगाम देना चाहते ने, अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना साडा पैगाम फिरका वरीयत दा पैगाम नहीं, साडा पैगाम कोई हर्जा सराई दा पैगाम नहीं, साडा पैगाम किसी ते कोई कीचड़ उछालना नहीं। इस गए गुजरे दौर दे अंदर या इस्तिगफार दी दावत है, या सहरी दे वक्त दी दावत है, या अस्माए हुस्ना दी दावत है। दुआ मैं करना, मुहब्बत नाल आमीन कहना, तिन्ने चीज़ां मिल जाना। इन्हूं अरबी च असीं आने नूरुन अला नूरिन फौका नूर। वक्त सहरी दा होवे,
تے زبان تے استغفار ہوئے تے انج تسی کہو نا اللہم اغفر لی یا غفار، اللہم اغفر لی یا غفور، اللہم اغفر لی یا غفار، اللہم اغفر لی یا غفور۔ اللہ فرماندے نے بندیا میں رحمتاں دے برکتاں دے سارے دروازے ہی کھول دینا وا۔ حضرات ذوالفقار میں آخری گل زیادہ تو زیادہ 5-7 منٹ دی اندر کل کے بات نو ختم کرنا۔ فرمایا فاستبقوا الخیرات الی اللہ مرجعکم جمیعا ان اللہ علی کل شیء قدیر۔ لوگوں نیک اعمال اندر آگے بڑھو، سحری دے وقت اٹھن چ آگے بڑھو، استغفار اندر آگے بڑھو، اسماء حسنہ یاد کر اندر آگے بڑھو۔ ویسے نا ایک کام کرو ہے یار، آج کنواں روزہ ہے؟ ادھے تے بولو، یک زبان ہو کے سارے بولو کنواں روزہ ہے؟ تے جے روزانہ ماشاءاللہ 3-3 4-4 نام یاد کرو تے عید پڑھن دا مزہ نہ آ جائے۔ ادھروں تو عید واسطے جا رہا کہہ رہا ہوں اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد، تے نالے تیرے سینے اندر اللہ دے 99 نام ہون، اللہ تیری زندگی نو نور و نور ہی کر دے۔ ویسے میرے بزرگ بیٹھے نے، پروفیسر صاحب نے نام ماشاءاللہ بڑا سنجیدہ رکھا ہے، ٹائٹل آؤ دین سیکھیں۔ اور میں خواتین دی خدمت اندر بھی گزارش کراں گا، بیٹیاں دی اندر نا بالکل اعلان کر دیو اس نام دا، بیٹی اگر تو عید والے دن اللہ پاک دے 99 نام سنا دیتے، بیٹی اگر تو عید والے دن 3-3 4-4 نام کر کے اللہ دے 99 نام سنا دیتے، انشاءاللہ عید سنگل نہیں ملے گی، عید بھی ڈبل ملے گی، تے دل دی خوشی بھی ملے گی، تے میرے والوں تینوں شاباش بھی ملے گی۔ والدین اپنی ذمہ داری سمجھو، سوشل میڈیا دے ذریعے، یوٹیوب دے ذریعے، گوگل دے ذریعے، واٹس ایپ دے ذریعے، فیس بک دے ذریعے تھوڑی نوجوان نسل دا فکری اغوا ہو چکے ہیں۔ اور میں حضرت الاستاذ دی موجودگی اندر یہ بات کہنی چاہنا، کئی ممالک دا سروے کر کے میں جس نتیجے تے پہنچے ہاں، اگر تسی اپنے بچیاں نو دین نہ نہیں جوڑ دے وزیر آبادی ہو، اگر تسی اپنے بچیاں نو اللہ دے نامہ دا علم نہیں دین دے، میں نو ڈر لگدا ہے کہ 25-30 سال تو بعد تواڈے بچے دین تو نہ پھر جان، توحید تو نہ پھر جان، ایمان تو نہ پھر جان، غیرت تو نہ پھر جان، حلال و حرام دی تمیز نہ مٹ جائے۔ دعا میں کرنا، محبت نہ آمین کہنا، اللہ سانو اپنی اولاداں نو ایہو جے خزانے دین دی توفیق عطا فرما۔ فرمایا فاستبقوا الخیرات اینما تکونوا یأتی بکم اللہ جمیعا ان اللہ علی کل شیء قدیر۔ نیکی اندر آگے بڑھو، استغفار اندر آگے بڑھو، سحری دے وقت اندر آگے بڑھو۔ حضرات ذوالفقار جڑی میں آخری گل سمجھانی چاہنا، 2 باتاں میں مکمل کر چکے ہیں، ترتیب نہ یاد رکھنا۔ سحری ویلے استغفار کرنا ہے، الگ تو مصلی بچھانے دی ضرورت نہیں۔ اگر تو انہوں میرے درس جو ہے گل نہیں نہ سمجھ آئی، بزرگوں توجہ رکھنا، پھر درس نہیں سمجھ آیا۔ مثال دے طور تے 5:09 تے سحری ختم ہے نا، تسی ماشاءاللہ تبارک اللہ اٹھے ہی 4:45 ہو، مصلی بچھاؤ گے تو سحری کیویں کھاؤ گے؟ او دا کی طریقہ ہے؟ سحری کھاندے رہو اللہم اغفر لی، سحری کھاندے رہو استغفر اللہ۔ تہاڈا دھیان ہونا چاہیے کہ آ بڑا طاقت والا وظیفہ ہے، اے بڑی برکت والا وظیفہ ہے، اے بڑا نور دا وقت ہے، قبولیت دا وقت ہے۔ اسماء حسنہ تے تہاڈی نظر ہونی چاہیے۔ تیسری گل میں جڑی دسنی چاہنا، لوگوں رمضان المبارک اے شہر المحبہ، شہر الخدمہ۔ اور بزرگوں، میرے نوجوانوں، میری خواتین، یہ خدمت دا مہینہ ہے، محبت دا مہینہ ہے، یہ نفرت دا مہینہ نہیں، لڑن دا مہینہ نہیں، کھون دا مہینہ نہیں، ظلم دا مہینہ نہیں۔ سحری ویلے اٹھو، استغفار کرو، رب دے نام یاد کرو۔ تے تیسرا کرن والا کام ہے ہر ایرے غیرے دی خدمت کرو تے پیار کرو، اللہ رحمتاں تے برکتاں دے سارے دروازے ہی کھول دے گا۔ صحیح البخاری اندر میں پڑھیا نبی علیہ الصلوۃ والسلام دے بارے، نبی علیہ الصلوۃ والسلام رمضان المبارک دے اندر اس قدر زیادہ صدقہ و خیرات کر دے، اس قدر زیادہ اللہ پاک دے رستے وچ خرچ کر دے۔ من الریح المرسلہ، فرمایا مدینے شہر اندر
ہوا انی تیز نہیں سی چل دی جنی تیزی دے نال اللہ دے پیغمبر صدقہ کر دے، اللہ دے پیغمبر خیرات کر دے۔ اپنی بوریاں دے منہ کھولو، تجوریاں دے منہ کھولو، اپنی اپنی حیثیت اندر ہے کہ اللہ پاک دے رستے دے اندر خرچ کرو۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ کسی نو افطاری کرا دیندا ہے، جنہ اللہ روزہ رکھن والے نو ثواب عطا کردا ہے اونا اللہ افطاری کران والے نو ثواب عطا کردا ہے۔ صدقہ و خیرات کرو، غریباں نو قریب کرو، اور لوگوں شریکا کٹن دا مہینہ نہیں، لوگاں دے ظلم کرن دا مہینہ نہیں، لوگاں دا حق دبان دا مہینہ نہیں، لوگاں نال لڑائی جھگڑے کرن دا مہینہ نہیں، بلکہ میں تے حیران ہو گیا ان شہر المحبہ والخدمہ، اتنی محبت خدمت والا مہینہ ہے۔ آخری حدیث سنا کے پھر انشاءاللہ میں اجازت چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے فَإِنْ صَابَهُ أَحَدٌ أَوْ قَاتَلَ فَلْيَقُلْ إِنِّي صَائِمٌ۔ فرمایا ایک بندہ آرام دے نال روزے دار بیٹھا ہے، ایک بندہ آ کے وہ ہتھی پی گیا ہے، ایک بندہ آ کے انہوں گالم گلوچ کر رہا ہے، انہوں گال بھی دیتی سو، مندہ بھی بولیا سو، اے اگوں انہوں کہنا میرے بھائی میں تیری کسے گل دا جواب نہیں دے سکتا، اج میں رب راضی کرنے واسطے روزہ رکھیا ہے۔ دھیان کریو میرے حال بیٹا، توجہ رکھی، جڑا روزے رکھ کے بھی بیوی نو قد دے تانے، رنگ دے تانے، جہیز دے تانے، حیرت والی گل ہے۔ میں ڈکیٹاں دی گل نہیں کردا، چوراں دی گل نہیں کردا، بے نمازاں زانیاں شرابیاں دی گل نہیں کردا، بڑی معذرت نال تلخ حقیقت بیان کرنا۔ داڑھی بھی پوری سو، ٹوپی بھی پوری ہے، مدرسہ بھی پورا ہے، مسجد بھی پوری ہے، سب کچھ ہی پورا ہے، لیکن بد زبانی دی وجہ تو گھر دا ماحول کباڑ خانہ بنیا۔ انہیں موڈ کتنا بنایا والد دے نال، بدلے کد کو لے رہا والد کو، شریکہ کتنا کٹ رہا ماں دے نال۔ اللہ دا واسطہ دے کے کہنا بیٹا اے جے استغفار دا مہینہ ہے، اے جے سحری ویلے اٹھ کے سجدے دا مہینہ ہے، اسماء الحسنی یاد کرن دا مہینہ ہے، تے ماں باپ دے قدماں چ بہن دا مہینہ ہے۔ کم از کم اپنے گھراں دے ماحول تے محنت کرو۔ نبی علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر نرمی نہیں اس گھر دے اندر کوئی خیر نہیں۔ اذا اراد اللہ باہل بیت خیرا ادخل فیہم الرزق۔ ایک ہی تے تیرا باپ ہے یار، تیرا باپ تینوں مسکراندا ویندا ہے، او کملیا تینوں تے پتہ ہی نہیں او دیاں اندر تے باہر دیاں ساریاں بیماریاں ہی دور ہو جاندیاں نے۔ ایک ہی تے تیری ماں ہے، بیوی اگے ہاتھ جوڑ لے، بیوی اگے ترلا کر لے کو کرماڑیے اے میری جنت ہے، اے میری رحمت ہے۔ اے دے معاملے اندر مینوں معذور سمجھی۔ لوگوں اپنے گھراں دے اندر پیار تے اپنے گھراں دے اندر محبت، اپنے وڈیاں دا ادب و احترام کریا جے، انہاں نے ساری زندگی نہیں رہنا۔ تاں ہی تے کہن والا بڑی پیاری گل کر گیا ہے، اوے فانی دو دن جگ تے جی گئے نے، ویکھ نہ دادا ابو کتھے ہی، ویکھ نہ دادی اماں کتھے ہی۔ حضرت استاد صاحب چند ہفتے پہلے میرے کو ایک بندہ آیا، کہنے لگا شیخ مینوں ہن گل سمجھ آئی ہے، میرا باپ بڑا نیک انسان سی، میرا باپ اللہ دا ولی سی، لیکن میں گندی بہنی بہ کے ساری زندگی اپنے باپ نو تنگ کردا رہا۔ حضرت شیخ تسی وظیفے بیان کر دیو کہ مینوں بھی وظیفہ دے دیو کہ اللہ میری بخشش کر دے، اور بیٹا ساری زندگی دی حسرت ہی باقی رہ جانی ہے۔ ورنہ کہن والا تے بڑی پیاری گل سمجھا گیا ہے، اس رمضان نو آخری رمضان سمجھ کے گزاری، اے فانی دو دن جگ تے جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، سب یار مسافر تھی گئے نے، حق لا الہ الا اللہ ہوئیاں مدتاں وقت کوئی آیا نہیں، پھر وطنہ ول پایا نہیں۔ 10 دن پہلے میں فیصلہ آباد ایک کوٹھی دے اندر افتتاح واسطے گیا، حاجی صاحب انہیں ایڈیاں مہنگیاں ٹیلاں لائیاں، بیٹا دھیان کر موبائل چھڑ دے، آخری گلاں، بہترین کوٹھی، کروڑاں دی کوٹھی۔ چند دن پہلے نا باپ فوت ہویا سی تے مینوں ویندے گلے لگ پہ رو پیا، میں کہا رون دا ٹائم نہیں، اے تے خوشی دا ٹائم ہے، اللہ نے تینوں کر دیتا ہے۔ وزیر آبادی او جگر تھا میں او جڑا انہیں جملہ بولے ہے، اندہ مولانا اج مینوں اینا کوٹھیاں تے ٹیلاں چو خوشبو نہیں آ رہی جڑی خوشبو مینوں باپ دیاں چڑکاں چو آیا کر دی سی۔
اپنے بھاپ نہ بہ کے کھانا کھاندیاں جو مینوں خوشبو آیا کردی سی اج انہاں ٹہلاں جو خوشبو نہیں آ رہی، انہاں کوٹھیاں چ بھی مینوں لذت نہیں آ رہی۔ خیر جڑی گل میں دسنی چاہنا، جدا باپ ٹر گیا کدی آیا ہی، جدی ماں ٹر گئی ہے کدی آئی ہو، جدا کوئی وڈکا وڈیرا ٹر گیا کدی آیا ہی۔ آ جڑی گل میں سمجھانی چاہنا، ہوئیاں مدتاں وت کوئی آیا نہیں، پھرا پھر وطنا ول پایا نہیں، تے کسے پوچھیا تے حال سنایا نہیں۔ ایک بار ذرا مل کے پڑھ لو ہاں، حق لا الہ، انج نہیں، حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ رکھ یاد قبر دیاں کنداں نو، رکھ یاد کفن دیاں بنداں نو، چھڈ جانا ہی سب زن فرزنداں نو۔ حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ وزیر آبادی آخری مصرع تے پھر میں دعا کر لگا، کیوں بھلے آئے قبر ہنیری نو، اوتھے دے اگے ہی بڑا ہنیرا ہے، سہری ویلے بھی واٹس اپ، رات ساری یوٹیوب فیس بک جگتاں سننا ہے بیٹے، 4 گھنٹے ادھر ویکھ یوٹیوب تے ضائع کرنا ہے، فیس بک تے ضائع کرنا ہے۔ اور پتر اللہ دی بک کھولن دا وقت آ گیا ہی۔ اور بیٹے کڈی بدبختی ہے جے مینوں اس حالت اندر موت آ جائے کہ مینوں آیت الکرسی دا ترجمہ نہ آئے، مینوں معوذتین دا ترجمہ نہ آئے، مینوں آخری جڑے 3 کل نے انہاں دا ترجمہ نہ آئے۔ دس ادھ نال وڈی بد نصیبی تے محرومی کیڑی ہو سکدی ہے؟ فیس بک تے 2 گھنٹے بیٹھنا، کدی ادھا گھنٹہ اللہ دی بک نوں وی دیا کر۔ اور بیٹے ادے ترجمے تے غور کریا کر، ادے معنی تے غور کریا کر۔ قبر اگے تے اگے ہنیرا نال فحاشی دا ہنیرا لے چل ہے، قبر اندر تے اگے ہی بڑا ہنیرا نال حرام دا ہنیرا لے چل ہے، قبر وچ اگے ہی بڑا ہنیرا نال ماں باپ دی نافرمانی دا ہنیرا لے چل ہے، قبر اندر تے اگے ہی بڑا ہنیرا نال شرک دا ہنیرا لے چل ہے۔ کیوں بھلے آئے قبر ہنیری نو، اس دکھاں والی ٹیری نو، کر عقل سمجھ گل میری نو، پڑھو لا الہ، پڑھ لو یار، پڑھو لا الہ، فاستبقوا الخیرات اینما تکونوا یأتی بکم اللہ جمیعا، یأتی بکم اللہ جمیعا، اینما تکونوا یأتی بکم اللہ جمیعا، ان اللہ علی کل شیء قدیر۔ 3 گلاں میں ماشاءاللہ بیان کیتیاں نے۔ پہلی گل، رمضان المبارک دے اندر بہترین وقت سحری دا ہے، تے سحری ٹائم دا بہترین وظیفہ ہے استغفار۔ ذرا اچھی بولو کیڑا وظیفہ ہے؟ پھر بولو کیڑا وظیفہ ہے؟ تے دوسرا کام ہے کہ انشاءاللہ اسی رمضان المبارک دے اندر جیڑی بھی دعا کرنی ہے نا، اللہ پاک دے نامہ دا واسطہ دے کے دعا کرنی ہے۔ ذرا میں اچھی بول کے دسو بچیاں نو انشاءاللہ اللہ دے نام یاد کراؤ گے نا انشاءاللہ؟ سارے بولو کراؤ گے نا انشاءاللہ؟ اے چند کتاباں باہر موجود نے، اگر ذوق شوق رکھ دیو وہ تے اج ہی ماشاءاللہ شروع کرو۔ سحری ٹائم، افطاری ٹائم، اللہ دیو بندیو اللہ دے نامہ دی محبت، اے دے اندر نور، اے دے اندر سرور۔ میں ایک جملہ دے چلا وزیر آباد اندر، ذوق ہر عالم دا اپنا اپنا ہے۔ جملہ پسند آیا نا پھر سبحان اللہ کہو تو پھر میں دعا کرنی ہے۔ کسی نے کہا دکھاں دا علاج تلاوت قرآن ہے، کسی نے کہا دکھاں دا علاج صدقہ ہے، کسی نے کہا دکھاں دا علاج ادھر ویکھو ذکر الہی ہے، کسی نے آکھیا دکھاں دا علاج شوق جنت ہے۔ میں طالب علم کہنا وا دکھاں دا علاج اللہ دے ناماں نو یاد کرنا ہے، دکھاں دا علاج ہے اسماء الحسنی، رب تے یقین، رب تے اعتماد، رب دی محبت۔ اور تیسرا کرنے والا کم بیٹے شہر الخدمہ، شہر المحبہ، شہر الرافہ، نرمی دا مہینہ ہے، شہر الاحترام، وڈیاں دے قدماں وچ بیٹھ دا مہینہ ہے۔ یہ نفرتاں دا مہینہ نہیں، لٹن دا مہینہ نہیں، لٹان دا مہینہ ہے، چھینن دا مہینہ نہیں بیٹے، نوازن دا مہینہ ہے، لڑائی جھگڑے دا مہینہ نہیں۔ علل اعلان معافی دا عام اعلان کر دیو، جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا،
میرا تیرا وزیر آبادیہ کی جھگڑا، ذرا اچھی بولی نہ تو رہنا، بس یار جنازہ اٹھ جانا ہے، بیٹا ادھر ویکھ، اٹھ جانا یار جنازہ، اپنے نال استغفار دا بیٹے نور لے کے جا، اسماء حسنہ دا بیٹے نور، اے جے ٹائٹل جو ٹائٹل ہے وہی موضوع ہے، آئیے دین سیکھیں، آؤ دین سیکھیں، استغفار دین، سحری دا وقت دین، اسماء حسنہ دین، وڈیاں دی خدمت دین، شرک دی دعوت نہیں، بدعت دی دعوت نہیں، آوارگی دی دعوت نہیں، قبر دی دعوت نہیں، الحاد دی دعوت نہیں، اس گئے گزرے دور اندر اسماء حسنہ جیسی پاکیزہ دعوت، اہل حدیث ہو تد بھی، دیوبندی ہو تد بھی، بریلوی ہو تد بھی، جیڑا بھی کلمہ گو مسلمان ہے انشاءاللہ اللہ دے اسماء حسنہ تے غور کرے گا، بڑیاں دی خدمت کرے گا، سحری والے اٹھ کے استغفار کرے گا، اللہ خیر تے نور دے سارے خزانے عطا فرما دین گے، اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں، اچھی بولو انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ اللہ پاک دے حضور میں دعا کرنا، اٹھیا جناب یا اللہ، اب پہلے ساتھیاں تو لے کے ماشاءاللہ دروازے تک، اور خواتین ایتھے میں گل شروع کیتی سی، ایک واری نہ ساڈا میرج عالمی نال گونج جانا چاہیے، مالکا اپنی رحمت دے نال اللہ انہاں نوں رمضان دے عمرے نصیب کر دے، آمین تے آنا کیوں، اللہ نے سچی مچی لے جانا جی۔ استاد محترم جنہ دے منہ دی ہواڑ اللہ کہے کستوری نالوں بہتر ہے، تے دعا کنی بہتر ہے۔ میں دعا کرنا ذرا محبت نہ پھر آمین کے آج محبت نہ آمین سارے، اچھا میں ایک مصرع پڑھ کے دیکھ لینا تسی آمین کہیے کہ نہیں، تے جے انشاءاللہ سارے آمین کہی تے پھر میں مصرع مکمل کر دیاں گا۔ مدینے دی بستی دکھا میرے مولا، نہیں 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 نہیں، تین چار بندے ہی ہاتھ چکن ڈے بس۔ مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے در تے بھلا میرے مولا، کراں کی میری بے قراری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری بڑی ہن گزاری نہیں جاندی، ساڈی اجڑی بستی بسا میرے مولا، سانو اپنے در تے بلا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے در تے بلا میرے مولا۔ جیڑا کہندا میں ہجے تک سبحان اللہ نہیں آکھیا، ہن میں سبحان اللہ دا بھی آخری موقع دے لینا، ذرا محبت نہ سبحان اللہ کہہ لیا جے۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساری تھاواں، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساری تھاواں، مدینے دی مٹی میں سرما بناواں، ایہو آرزوئے دعا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے در تے بلا میرے مولا۔ انشاءاللہ اللہ دے نام یاد کرو گے نا، انشاءاللہ ارادہ کرو، انشاءاللہ سحری والے استغفار کرو گے نا، انشاءاللہ وڈیاں دے قدماں وچ بیٹھو گے نا، انشاءاللہ۔ اب بیٹھیا قرآن میرے ہاتھ اندر ہی، تہجد پڑھ سکنے پڑھیا کر، اشراق پڑھ سکنا پڑھیا کر، نہیں پڑھ سکتا کوئی گل نہیں، پیو دی جتی دا کٹا دل دی خوشی نہ صاف کر دے، تیرے پڑھولے چوں کدی بھی برکت والے دانے نہیں مکن لگے۔ رل جائے گا جے ماں باپ نو ناراض کر لے، وڈیاں دا احترام پمال کر لے، انشاءاللہ مینوں امید ہے کہ تھوڑے وقت اندر اللہ تبارک و تعالیٰ نے اچھیاں باتاں کہن دی توفیق دیتی ہے۔ میں شروع تو لے کے اینڈ تک اینی گل دسی ہے نا، یار آ گیا برکت والا مہینہ، مالک نے اینا کچھ کر چھڑیا، وزیر آبادیو بابا جی سانو بھی کوئی ہمت کرنی چاہیے، مالک نے جنت دے بوئے کھول دیتے نے، اسی دل دے بوئے نہیں کھولے۔
اور مالک نے جہنم دے بوئے بند کر دیتے نے، تو بغض دے دروازے بند نہ کرے، تو حرام دے دروازے بند نہ کرے. تیرے رب نے تیرے پیار اندر اگ دے دروازے بند کر دیتے، تو نفرتوں دے دروازے بند نہ کرے. یہ بڑی بدبختی بد نصیبی کیا ہو سکتی ہے؟ رب دا اتنا پیار ہے، پھر ساڈا بھی حق بنتا ہے صفائی نال، ستھرائی نال، توبہ نال رمضان دا استقبال کریے، سحری ویلے اٹھیے، استغفار کریے، رب دے ناماں نو یاد کریے، اور اپنے گھر دا ماحول، اپنے گھراں نو محبت خانہ بناؤ. وزیر آبادیو راحت قدا بناؤ. میرے بوٹ دے اندر، میرے شوز دے اندر اگر کانٹا ہے نا بابا جی، آخری گل، میرے شوز دے اندر اگر کانٹا ہے نا، میرے تھلے 50 لکھ دا بھی کلین بچھا دیو، میں آرام نہ نہیں چل سکتا. تے جے میرا بوٹ اندروں صاف ستھرا ہے نا، تے پوری سڑک تے کانٹے بچھا دیو، میں آرام دے نال انشاءاللہ گزر جاواں گا. جنوں گھر اندر سکھ نہیں نا، او دی زندگی اگے اندھیرا ہے. جے دے گھر اندر محبت نہیں نا، او دے کاروبار اندر اندھیرا ہے. اپنے گھراں نو راحت بناؤ، محبت بناؤ، لڑائی جھگڑا توبہ کرو. اللہ دے حضور دعا ہے. آخر تے گل سن لیو، زیادہ کالے نہ پوے آجے. اے جنیاں ہوئیاں نا میسر کتاباں لے جیا جے، انشاءاللہ اچھا پیکج بھی تواڈے واسطے آ رہا ہے. اللہ دے حضور ایک میں دعا کرنا، سینے ٹھنڈ پاؤں. یا اللہ میرے گرامی قدر استاد محترم، میرے چاچو جان، میرے مربی، اللہ انہوں صحت و عافیت دی بادشاہت عطا فرما دے. سارے نہیں بولے اللہ صحت و عافیت دی بادشاہت عطا فرما دے. اور نوید محمدی صاحب، حضرت حامد صاحب، آصف صاحب، کئی احباب دے میں نام نہیں یاد. اللہ جڑے رفقا اصحاب کاف دی طرح مٹھی بھر نوجوان تیری توحید اور تیرے نبی دی سنت اور اسماء حسنہ دی دعوت لے کے اٹھ کھڑے ہوئے نے، اللہ پاک انہاں دی غیبی مدد فرما. جننے ساتھی جتھوں آئے نے انہاں دے مال جان اولاد اندر برکتاں فرما. ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.